دوستاں عزیزاں نوں میری طرفوں السلام علیکم جی۔ مولا تہانوں سلامت رکھے، تہانوں تے تہاڈے پیاریاں نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ پی ٹی I بلے دا نشان واپس لین واسطے پشاور ہائی کورٹ پہنچ گئی ہے، جیہڑی کل الیکشن کمیشن نے، نون لیگی الیکشن نے بھونڈی حرکت، بچیاں آلی حرکت کیتی ہے کہ انہاں دا انٹرا پارٹی الیکشن مسترد کر دتا سی، کالعدم قرار دتا سی، انتخابی نشان بلا وی کھس لیا سی۔ کسے ہور پارٹی دا نہ اس کوئی الیکشن ویکھیا ہے، نہ اس کوئی انہاں دیاں شقاں ویکھیاں نیں، اینی انہاں نوں اسے طرح ہی برقرار رکھیا سی۔ جیہڑے سخت سوال انہاں پی ٹی I تے کیتے نیں، انہاں دے جواب وی اس نوں مل گئے نیں۔ اسے واسطے بیرسٹر گوہر علی وی ایہہ گل کیتی ہے کہ انٹرا پارٹی الیکشن دی ساریاں آئینی شقاں اوہ مکمل ہن، اس دے باوجود اس نون لیگی الیکشن کمیشن نے مسترد کر دتا ہے۔ انشاءاللہ پشاور ہائی کورٹ وچ ایہہ رٹ دائر ہو گئی ہے، وکلا پہنچ گئے درخواست لے کے تے بہت جلد ہی اس دا فیصلہ ہوسی۔ اگلے 48، 72 گھنٹے بہت زیادہ اہم ہن تے انشاءاللہ میں اللہ تے اس دے حبیب تے بڑی امید ہے پاکستان تحریک انصاف نوں واپس آسی تے انتخابی نشان وی بلا ہوسی۔ لندن پلان دے تحت کہ جس طرح بیلٹ پیپر تے پاکستان تحریک انصاف نہ ہوسی، بلا نہ ہوسی، اس دے تحت الیکشن کمیشن نے اپنا کم مکمل کر دتا ہے تے پاکستان دی عوام تے جس نوں 90% عوام پسند کریندی ہے، 90% جس دا ووٹر ہے، اس نوں اس الیکشن کمیشن کھڈے لین لاون دی ہک ناکام کوشش کیتی ہے۔ اگر اس دے بغیر ایہہ الیکشن ہوندے نیں تاں ایہہ بالکل ہک ریفرنڈم سمجھ لو یا الیکشن نہیں، ہک سلیکشن وی ہے کہ ہک چور، کرپٹ، بدمعاش، غنڈہ، مفرور، مجرم، اشتہاری نوں پاکستان دے اتے مسلط کرن دا ہک ایہہ انتظام ہی سمجھو، الیکشن نہ سمجھو۔ انشاءاللہ اللہ تے اس دے حبیب تے امید ہے پاکستان تحریک انصاف واپس ہی آسی، ایہا جماعت رہسی تے انتخابی نشان بلے تے وی الیکشن لڑسن، کیونکہ اس دے وچ جیہڑا کجھ وی ہے اوہ سب کجھ کلیئر ہے تے صاف ہے۔ ہک اس بھونڈی حرکت کیتی ہے تے ہک بچگانہ کھیل کیتا ہے تے نواز شریف دے اگوں اپنے آپ نوں وفادار ہوون دا ثبوت دتا ہے۔